جے اگر تسیں سامان نہیں کھڑنا، سانوں دے جاؤ۔ اوہ تاں کہندے آ سانوں دے جاؤ، کہ بنی بنائی دکان آ، اوہناں نوں پتہ چلدی آ۔ اوہناں نے کتھوں گانے بند کرنے، اوہ تے چلدے رہندے ہن سارا دن ایہو کم۔ لو جی، زخم دیکھو کنا وڈا آ گیا منیب دے پیر۔ مکان خالی تے نہیں کرانا، کہندے سی نہیں تسیں جلدی کرو، بناؤ، اسیں کرائے واسطے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ جی میں لا لی جی اگ اور میں بنان لگی جی دوپہر دا کھانا۔ دوپہر the time ہو گیا اور میں کہیا اپنا ولاگ بھی شروع کردے ہاں۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے جی، آمین۔ تو جی آٹا میں گن لیا ہے اور پیڑے بھی کر لئے نیں بس۔ ہن میں تے روٹی بنا لواں جلدی جلدی۔ اور اتھوں تک ہن دھپ آ گئی، ایہہ شکر ہے چلھے دھپ نہیں آئی۔ کوئی نہیں، آ وی جاوے تے ہن کی کرنا، ہن کیہڑا اتھے بہہ رہنا وا، ایہہ وی مکان چھڈ ہی دینا وا۔ ایہدے ولوں وی دعا خیر جواب ہو گیا جی مکان دا۔ کہندے بھائی تسیں اپنا مکان لبھ لو، ساڈے منڈے نے آنا جی وچ۔ بس ہن تے سگوں ٹینشن ہو گئی سی، یکدم اگلا بندہ کہہ دیوے تے بندہ پریشان ہو جاندا کہ مکان خالی کرو جی۔ چلو جنا چر دانا پانی ہے سی جی، اتھے گزار لیا ٹائم، جتھے ہوئے گا دانا پانی اوتھے جاواں گے۔ روٹی تے میں کہیا بنائی آ، دوپہر دا کھانا۔ اور سب بھین بھائی جیہڑا گھر دا کم ہوئے گا، روٹین ہوگی، سب بھین بھراواں نال شیئر کردے آں۔ میں کہیا پہلے نا پیڑے صحیح اوہ کر لواں، ویل لواں ذرا۔ اوہ جی توا آ گیا جی گرم۔ روٹی۔ سالن پیا ہے رات دا، رات دا نہیں، ایہہ کل پرسوں بنائی سی چنیاں دی دال۔ اوہ سالن پیا ہویا جی، اوہ میں گرم کر لاں گے، وچ انڈا پا لواں گے، انڈا فرائی کر لواں گے، دال انڈا فرائی۔ اور پہلے میں کہیا روٹی بنا لواں، اس توں بعد بنا لواں جی انڈا۔ اوہناں نے کتھوں گانے بند کرنے، اوہ تے چلدے رہندے ہن سارا دن ایہو کم اوہناں دا۔ کہو بند کرو تے اگلے کہندے نہیں کردے۔ بندہ اپنے جوگی آواز رکھ لے، بس نہیں سندے اگلے۔ اوہ جی میں کہیا دال بنانے جی، تھوڑا جیہا تڑکا شڑکا۔ اج بنن لگی جی انڈا دال فرائی۔ بسم اللہ۔ ادھروں چلھا نا اک سائیڈ توں نیواں وا، اوہ فیر سائیڈ تے ہو گئی سی۔ سائیڈ اوہ چلھا وا زیادہ ادھر نوں نیواں نیواں۔ تھوڑا گھیو پایا، نمک مرچ نہیں پانی کیونکہ نمک مرچ بالکل صحیح ہے۔ اگر پائی تے ہو جانی ہے تیز۔ تھوڑی جیہی میں کہیا ذرا پک جاوے۔ تے ہن میں کہیا ذرا دال دا پانی خشک ہو گیا ہے، اوہ وچ کر دینے آنڈا مکس، تھوڑی کو دیر پک جاوے، ایہہ ہو جائے گی ساڈی آنڈا فرائی دال۔ راتی بنائے سی نال اسیں چاول دال دے نال، کیونکہ دال پکی ہووے نا تے لازمی چاول پکدے نیں۔ اوہ فیر وی ماشاءاللہ تھوڑی جیہی بچ گئی، چلو ہن دا گزارا ہو جائے گا جی۔ کھانا ہو گیا ساڈا دوپہر دا تیار۔ چاول پئے سی رات دے تھوڑے جیہے، میں وی لے آئی۔ میں کہیا چلو جنھے چاول کھانے ہوئے چاول کھا لے، روٹی کھانی ہوئی کھا لے۔ اور ایہہ لیٹیا ہویا جی، ہجے پیر نوں آرام کوئی نہیں ہے، سوج وی ہے پیر نوں۔ ہور اج 4-5 دن ہو گئے روزانہ جاندے آں، پٹی کروا رہے آں، ہجے تک وی زخم صحیح نہیں ہو رہیا۔ اور چک کے وی واش روم وغیرہ لے کے جائی دا وا، کیونکہ نیچے پیر کردا نا تے ڈول پیندی ہے، تے درد زیادہ ہوندی ہے، فیر روندا ہے۔ چسکاں پیندیاں نا، فیر بہت زیادہ تکلیف ہوندی۔ تے اس وجہ توں منجی تے ذرا ہجے لیٹیا ہویا ہے۔ تہانوں پتہ کہ بچے کھیڈدے سوہنے لگدے آ، ماشاءاللہ، پاک تندرستی دیوے جی۔ بس ہن دکھ آ گیا وا، اور اللہ پاک آرام دے گا اور ایہہ وی دکھ بھل جائے گا انشاءاللہ۔ آئے بہن بھائی جس نے کھانا کھانا۔ اور جی ماشاءاللہ کھانا کھا لیا سی اور میں ہن بنان لگی جی چائے۔ جگہ بس اچی نیویں ہے، تاں کر کے اوہ پتیلی ونگی ہوئی پئی ہے۔ اور میں دسن ڈئی سی کہ مکان دا سانوں جواب ہو گیا، مکان کرنا جی خالی۔ ایہناں نے کہیا جی ساڈے اپنے منڈے نے آنا تے مکان خالی کرو جی، اپنا مکان لبھ لو۔ میرے آنا نا، اوہ آپ ہی صبح آیا وا، کہندا باجی اسیں ایتھے آ جانا وا، تسیں مکان اپنا لبھ لو۔ تے ایہہ آ کہ جدوں اسیں دکان بنائی سی، پچھیا سی اوہناں نے وی دکان بنانی اے، کل تسیں مکان خالی تاں نہیں کرانا؟ کہندے سی نہیں، تسیں بے فکر ہو کے بناؤ، اسیں کرائے واسطے ہی دینا وا۔ تے دیکھ لو کہ ایہہ مالک کسے دے نہیں بندے۔ اوس مکان وچ سی، اوہ سیل ہو گیا تے فیر ایہہ دے تا، ایدھر آ گیا، ہن دکان بنائی آ۔ اوہ کہندے آ نا کہ بھکھے نوں کوئی دیندا نہیں، جے کوئی روٹی کھاندا تے اوہنوں ویکھدا نہیں اے۔ سیانیاں نے کہاوت صحیح کہی اے۔ تے چلو چھوٹی جیہی دکان اے، چلو گھر دی ماڑی چنگی روٹی چلدی اے، اوہناں دیکھیا کہ دکان چلدی اے تے اسیں بناواں گے، ساڈی وی دکان چلے گی۔ کیونکہ باہر وی سندے پئے سی کچھ دناں توں، ایہہ کہندے مکان اسیں خالی کروا لینا اے۔ تے اج اوہ حقیقت سامنے آ گئی، اوہناں کہیا جی مکان خالی کر دیو۔ تے دیکھو منیب آ تے اوہدے پیر تے زخم بنیا، اوہدے ریشہ بنیا، دکھایا میں تہانوں۔ تے اوہنوں روزانہ پٹیاں کراؤن جان ڈئے آں۔ تے اج جدوں سامنے ہے وا، دکان وی آ، وی گھر وی آ نال، اوتھے پتہ کیتا وا تے ظاہر اوہ فیر کہندے ایڈوانس ہووے، مکان دا کرایہ ایڈوانس۔ دکان تے ہے وا، اوہ بھائی نوں پتہ لگا کہ ایہناں نوں مکان دا جواب، کہندا تسیں لے لوو، پر ایہہ کہ اوتھے وی کرایہ نامہ بنواؤ جی، اوہدے پیسے الگ آ، فیر ایڈوانس کرایہ وی ایڈوانس علیحدہ۔ تے اگر اوہدے نال گل کیتی، اوہ کہندا وی اگر تسیں کہو تے اسیں دکان ہی رکھ لیندے آں۔ منڈا اوہناں کہیا، منڈا، تے تہانوں اسیں پیسے دے دیندے آں، دکان اسیں رکھ لیندے آں، جیہڑا تھوڑا کوئی مچھیاں دا جو وی تہاڈا سامان ہیگا۔ تے سمجھو کہ فیر تاں روزگار بند ہی ہو گیا۔ تے جے ایہو ہی اپنا مکان ہوندا تے کدی کوئی ایہہ تاں نہ کہندا۔ ایتھے آ کے بڑی تکلیف ہوندی اے۔ بس کی کر سکدے آں، بگانی شے جی، کوئی مان نہیں اے۔ تے لیکن تکلیف بہت زیادہ اے کہ ہن مکان لبھاں گے نویں سروں۔ تے دیکھو ہن کتھے مکان لبھدا اے اور کیویں لیندے آں، کیویں نہیں۔ اور جی چاہ بن گئی، جس بھین بھائی نے پینی اوہ آ سکدا اے جی۔ ہن تاں ویسے موسم چینج ہوئی جا رہیا، گرمی اے، ہن چاہ وی فل کر دینی اے، گھٹ ہی، بند ہی کر دینی اے۔ صبح پینی، صبح تاں چھڈ نہیں سکدے نا۔ گرمی اے چاہے سردی اے، چاہ صبح نہیں چھڈ سکدے، صبح لازمی پینی اے۔ تے ایہہ کہ دوپہر دے ٹائم ہن چھڈاں گے، کیونکہ گرمی بہت زیادہ ہو گئی اے۔ اج تے کافی تیز دھپ لگی ہوئی اور صبح میں دھوتے سی کپڑے، ہن مینوں لگدا کہ کپڑے بالکل سک گئے نیں اور کپڑے وی اتارنے آں اور باقی جیہڑے کمرے، کیونکہ دھپ اینی ہن تیز ہوندی اے نا، کپڑیاں دا رنگ ہو جاندا خراب۔ میں کہیا پہلے میں چاہ پی لواں، کیونکہ چاہ ہو جانی فیر ٹھنڈی۔ اور بس صبح دی نال بڑی ٹینشن ہوئی پئی اے، اوہ مکان نہیں۔ چلو بیٹھے ساں بھاویں کچا سی جو وی، چلو چھت ملی اے، بیٹھے آں، گزارا کرن ڈئے آں۔ لیکن ہن بس ویکھدے آں جی کتھے ملدا اے۔ کہ بچے وی ماشاءاللہ پڑھدے نیں سکول، فیر بچیاں دا وی دیکھنا پیندا، اپنا وی دیکھنا پیندا کم دا۔ تے کوئی سمجھ نہیں آ رہی نا اج نا، بڑی ذہنی ٹینشن، ذہنی ٹینشن بہت ہی زیادہ صبح دی ہوئی پئی اے۔ اوہ کہندے آ جی اگر تسیں سامان نہیں کھڑنا سانوں دے جاؤ۔ اوہ تاں کہندے آ سانوں دے جاؤ کہ بنی بنائی دکان آ، اوہناں نوں پتہ چلدی آ تے بنی بنائی مل جائے گی، اسیں سکون نال چلاواں گے۔ دیکھ لو لوکاں دے تسیں حال دیکھ لو کیسے نیں، ایہہ برداشت نہیں ہوندا۔ اک غریب کما رہیا وا، اپنا روٹی کھا رہیا وا، محنت کردا پیا وا۔ اک بندے نے نہ پچھیا ہووے کہ کرائے واسطے مکان اسیں دکان بنانی آ، تے اوہناں کہیا جی بیٹھے رہو، کوئی مسئلہ نہیں۔ ہن یکدم دیکھیا نا اوہناں نے، تے اوہناں کولوں برداشت نہیں ہو رہیا کہ ایہو دکان اسیں چلاواں گے، پتہ نہیں کنی کو کمائی کراں گے۔ ایہہ وی اوہناں دی غلط فہمی آ، اوہ وی کر کے دیکھ لین۔ تے پر نہیں، تنگ نہیں کرنا چاہیدا۔ کرایہ وی ٹائم نال دے رہے، بل وی ساڈے کول، پریشانی کسے قسم دی نہیں۔ پریشانی نہیں اے کہ دکان چلدی اے، اسیں دکان چلائیے۔ کوئی نہیں، چلا لین، اسیں ہن دیکھدے آں مکان۔ ایہہ تاں دیکھیا ہویا نال تے دکان خالی اے، مکان نہیں، لیکن کرایہ ایڈوانس زیادہ وا۔ ہجے کوئی سمجھ نہیں آ رہی، کتے ہور وی دیکھدے آں۔ تے دیکھو ہن کتھے نصیب ہوندا اے۔ اور جی کپڑے بالکل سک گئے نیں، دیکھو کیویں لگا ہویا، دھپ کافی تیز اے۔ ہن میں کہیا لاہ لواں، وردیاں وغیرہ بچیاں نے دھوتیاں سی، سارے بالکل سک گئے نیں۔ گرمی وچ تے ایدھروں دھووو تے ایدھروں ہوا دے نال ہی سک جاندے نیں۔ تے کیونکہ کلر فیر ہو جاندے نیں خراب۔ میں لگا رہی سی کپڑے تہہ، میں کہیا تہہ لگا کے نا ایہناں نوں رکھ لیندے آں جی، نال ہی میں کہیا سمیٹ لیندے آں۔ وردیاں ایہناں نے استری کرنیاں نیں، وردیاں الگ کر لاں گے، کپڑے جیہڑے تہہ لا کے الگ رکھ دیندے آں، اوہ شام نوں استری کر کے رکھاں گے۔ اور ندیم گئے نیں منیب دی پٹی کران واسطے، دوائی لین واسطے۔ میں کہیا تسیں کراؤ پٹی۔ میں فیر دکان بند کر کے نالے میں اندر آ گئی۔ میں کہیا چلو میں کپڑے کپڑے سمیٹ لواں۔ بس ہن دکان وی کی رہ جانی اے جی، مینوں مکان دا ہی جواب ہو گیا تے دکان ہی بند ہو گئی۔ میں کہیا چل گھر جیہڑا کم اے اوہ کراں، برتن دھون والے کچھ اوہ دھونی آں، کپڑے وغیرہ پریس کر آنی آں، تہہ لانی آں۔ فیر ندیم آ جان گے، فیر دکان کھول کے تے بہہ جاواں گے۔ بس برتن دھون والے رہ گئے سی، میں کہیا ایہناں نوں نال ہی میں دھو لواں، دھو کے رکھ لاں، کیونکہ کھرے چ آندی نا دھپ، فیر ایہہ کہ برتن پئے رہن نا، دھپ دے نال سک جاندے نیں۔ ایہہ وی نال ہی دھو لئی دے آ، دھو کے رکھ لیا۔ گرمی اے نا، فیر ظاہر اے دھپے ہر شے سکدی اے۔ لو جی، زخم دیکھو کنا وڈا ہو گیا منیب دے پیر تے۔ پٹی کروائی سی، لیکن تکلیف بہت زیادہ سی، فیر پٹی لاہ دتی اے۔ منڈا روئی جان ڈیا سی، چیکی جان ڈیا سی، ہائے میرے پیر، ہائے میرا پیر۔ میں کہیا چلو ہن نم دے پانی نال دھو کے دیکھدی آں، شاید کوئی سوج گھٹ جے۔ سوج وی بہت پئی۔ سدھا کریں، سدھا پیر کر۔ کیویں سوج پئی پیر دے اتے۔ اسیں ڈردے، اوہ کی کہندے آ، چیرا دیندے نیں، اوہ وی دوا نہیں ڈئے، آپریشن کردے نیں تے اوہ نہیں کروا رہے۔ بس ڈرن ڈئے، گھبراؤن ڈئے کہ اللہ معاف کرے، اللہ نہ کرے کوئی مسئلہ بن جائے۔ نہیں گرم، گرم نہیں گا، تھوڑا تھوڑا نگھا وا۔ ایہہ ہن میں نم پکائی آ، نم پکا کے۔ نہیں گرم بیٹا، نہیں گرم، میں بہت ہلکا جیہا نگھا کیتا اے۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ دھونا تے پینا نا، دھونا تے پینا نا۔ ہن سوج کچھ اللہ کرے لتھ جاوے۔ رونا نہیں، رونا نہیں، رونا نہیں۔ بس ہتھ وی نہیں نا لگدا۔ میں آپ وی ڈردی زخم تے ہتھ نہیں لا رہی۔ تھوڑا جیہا دھون تے دیو نا مینوں۔ آرام آرام نال، آرام آرام نال دھوواں گی، زور نہیں لاندی میں۔ اچھا، اچھا، نہیں کردی، نہیں کردی، نہیں کردی۔ ظاہر اے تکلیف تے میں تکلیف ہی اے نا۔ انسان وڈے کول برداشت نہیں ہوندی تے فیر بچہ وا کسے ویلے چپ کر جاندا، ذرا کو موبائل دے آہرے لگ جاندا، ذرا کارٹون لا دیندی، ویکھ لیندا اے، اور فیر ذرا کو دھیان ہٹدا، جو درد ہوندی اے، فیر شروع ہو جاندا۔ ہاں، تے اوہ فیر درد ہوندی اے نا، تاں رو رہیا وا۔ کہندا پانی ہور ٹھنڈا کر دے۔ تے ایہہ تھوڑا جیہا نگھے نال دھپے گا نا، تے میں کہندی اللہ کرے کوئی سوج اتر جاوے۔ ادھر روندا نا، مینوں آپ نوں کچھ ہوندا اے۔ تے جی ایہہ ایتھے اسیں ویڈیو دا اینڈ کردے بھین بھائی۔ انشاءاللہ فیر ملاں گے جی، ملاقات ہوئے گی انشاءاللہ، اللہ پاک زندگی رکھے۔ تے جی اج دا ولاگ سی ساڈا۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔ اور دعا کریو کہ جلدی جلدی منیب دا پیر صحیح ہووے۔ اور ایہہ وی ماشاءاللہ پہلے وانگوں بھجا پھرے۔ اللہ پاک ایہنوں تندرستی دیوے، اللہ پاک سب دے بچیاں نوں تندرستی دیوے۔ اللہ حافظ جی۔